دلاور، جوہری دلاور۔ ہاں، ویکھیا؟ اللہ دے نام نال نہیں بنیا اوہدے کول۔ گورے گورے پلندے کے نال کالا کالا گورا۔ Audio, camera, election. السلام علیکم ناظرین، ٹی ٹائم میں خوش آمدید۔ اج the T time جناب، ساڈے کول چار کینڈیڈیٹ نیں، ٹھیک ہے جی، وچ کئی کینڈیڈیٹ وی نیں تے چارے الیکشن تے کھلو گئے نیں ناظرین۔ چاراں دیاں اپنیاں اپنیاں پارٹیاں نیں، چاراں دیاں پارٹیاں پئیاں نیں۔ ایدھروں آوے پیسے دیندا چودھری بلندا، چودھری بلندا۔ اودھروں آوے پیسے دیندا چودھری بلندا، چودھری بلندا۔ وجن گے بئی وجن گے، چودھری دلاور دے نعرے وجن گے۔ اللہ، بہہ جا، بہہ جا میرے کول۔ یار، ایہہ سر تیری مہربانی۔ ایہہ نعرے نہیں ماردا، آپ ہی وج جاندا کسے۔ آہو تے میں کہہ رہیا یار، ایہہ تے اج میں ٹکن لگا کچھ۔ دوستو، آپ مجھے الیکشن پہ کھڑا کیا لوگوں کا، آپ کی مہربانی۔ بھائی جی، اک منٹ ٹھہر جاؤ، ہالے نہیں کھڑا کیتا، ہالے بہہ جاؤ، میں کھڑا کردا تہانوں۔ ناظرین، تسی دیکھو، چار کینڈیڈیٹ، تقدیراں، ایہناں دے دعوے آ کہ تہاڈیاں قسمتاں بدل دیاں گے، تہاڈیاں گلیاں ہون گیاں پکیاں۔ ٹھیک ہے جی۔ ایدھروں آوے پیسے دیندا چودھری بلندا، چودھری بلندا۔ اچھا یار، دیندا تے بلندا قافیہ نہیں رلدا۔ ٹھیک ہے، توں غلط قافیہ ہی پھیلائی جا رہیا دنیا چ۔ ٹھہر جاؤ اک منٹ پہلے، اوورلیپ نہیں کرنی۔ مینوں پتا تسی بہت کھپ پاؤندے ہو۔ ایہناں چاراں دا منشور پچھاں گے کہ بئی ایہناں دا منشور ملنگی کی آ، ٹھیک ہے جی؟ تے ایہہ کی کی کرنا چاہندے نیں؟ اگر تے حساب لاواں گے کہ ایہہ اکو ہی ساریاں دا جذبہ ہویا، جنوں، تے ہمت ایہناں نے نہ ہارنی ہوئی، تے آپاں کوشش کراں گے کہ چاراں نوں کہیے کہ تسی مل کے ساڈے وطن دا، محلیاں دا، گلیاں دا، شہراں دا کچھ کرو۔ اگر ایہناں دے علیحدہ علیحدہ منشور ہوئے تے فیر تسی دیکھ لینا جیہنوں ووٹ پاؤنا۔ ایہہ جیہڑا ایہناں دوواں دا وا، ٹھیک ہے جی، اوہ جیہڑا ہوندا وا نعریہ۔ بولنائزر، یعنی بولن والا۔ ایہہ ایہناں دوواں دا وا۔ ہاں۔ کھپو۔ ہاں، ایہہ ایہناں دا کھپو ہے، کھپ پاؤن والا۔ ٹھیک ہے جی۔ لو جی ناظرین، سب توں پہلے پچھدے آں جناب، تہانوں پچھدے آں سر، سب توں پہلے دسو تسی کیہڑی پارٹی ہے تہاڈی؟ میری پارٹی ہے جی DDG party. DDG؟ جی۔ اوہو، ایہہ DDG مطلب؟ دے دے گیڑا پارٹی۔ دے دے گیڑا۔ دے دے گیڑا بڑا مشہور گانا ہویا۔ جی جی، DDG یعنی دے دے گیڑا پارٹی۔ دے دے گیڑا۔ تہاڈی پارٹی دا مینوں ذرا پہلے سٹارٹنگ تھوڑا تعارف کراؤ کہ مین کی منشور آ تہاڈا؟ میرا منشور معروف آ۔ نہیں نہیں، کی کرنا چاہ رہے ہو؟ تہاڈے اندر جذبہ کی ہے؟ میں غریباں دی آواز بن کے آیا واں، کساناں دی آواز بن کے آیا۔ میں پارلیمنٹ چ جاواں گا جت کے، میں جیہڑے بے روزگار نیں اوہناں نوں ٹیکسیاں دواں گا، جیہڑے کسان مزدور بھرا ساڈے ماڑے نیں اوہناں نوں ٹیوب ویل لوا کے دواں گا، زرعی انقلاب لے کے آواں گا میں۔ ایہہ تہاڈا منشور ہے؟ جی۔ چودھری ماڑا زندہ باد! ہیں؟ چودھری ماڑا زندہ باد! اک منٹ۔ اوہ ایہہ کیہڑا نام آ، چودھری ماڑا؟ میرا نام ہے۔ چودھری ماڑا۔ چودھری ماڑا۔ یار، ایہنوں پرے کر یار، تینوں کی ناں تہاڈا؟ چودھری دلاور۔ دلاور، ایہنوں پرے کر یار۔ ایہہ پورا ناں چودھری دلاور جپھی۔ چودھری دلاور جپھی۔ آ تے اودھر نوں پا نا جپھی۔ ہاں جی۔ چودھری بختاور چمی دے بیٹے نیں۔ اچھا جی، اچھا اچھا، تسی چمی دے بیٹے ہو؟ او ہو ہو ہو، اوہناں نوں تاں میں کدی سنیا ہی نہیں، میں جاندا ہی نہیں اوہناں نوں۔ یار، ایہہ کداں؟ یقین کرو، اوہ تاں بڑے پیار والے بندے ہون گے، مینوں تاں پتا ہی نہیں۔ چودھری ماڑا کی نام ہے یار، اک چودھری تے ماڑا۔ ماڑے بندیاں دی آواز بن کے آیا۔ اچھا اچھا اچھا۔ میرا انتخابی نشان ہے کنک دا دانا۔ ہیں؟ کنک دا دانا میرا مشہور انتخابی نشان آ، اوتے مہر لاؤ، مینوں پارلیمنٹ چ۔ کنک دے دانے تے کداں مہر لگے گی؟ اینا کو دانا ہوندا، اوتے مہر کداں؟ ساری مہر سر، پورا سٹا رکھ کے اوتے مہر لا دے۔ اچھا اچھا، دوجا۔ اچھا جی، ایہہ تہاڈا منشور ہو گیا، اچھا منشور آ۔ تسی دسو بھئی، اچھا، اردو میں، یہ مجھے لگتا ہے پڑھے لکھے ہیں۔ جی، جی۔ آپ کو پتا ہے بھائی جان، آپ کو پتا ہے کہ کم از کم کتنا بی اے پاس ہوتا ہے جو؟ ہاں جی، جی۔ بی اے پاس جو ہے وہ کاغذ جمع کروا سکتا ہے۔ لکھ روپے دی ڈگری لئی بی اے دی۔ سر، ایک منٹ، آپ پہلے بتائیں سر، آپ کا نام کیا ہے؟ جی، صادق گورا میرا نام ہے۔ لو جی۔ اچھا، تہاڈا نام جی صادق گورا؟ صادق گورا۔ اچھا، تہاڈا کی منشور آ؟ میرا جی، میں سٹوڈنٹاں نوں لیپ ٹاپ داں گا۔ اچھا۔ کی جی؟ منشور۔ ایہہ دے گا کی؟ لیپ ٹاپ۔ لیپ ٹاپ۔ لیپ ٹاپ۔ نہیں نہیں، ایہہ تے پرانے ہو گئے نا، لیپ ٹاپ دتے نیں سارے، تسی نواں کی دیو گے؟ سر جی، میں نویں لے کے دینے نیں لیپ ٹاپ۔ گڈ۔ جی، ایہہ گورا جی۔ بھائی جان، لیپ ٹاپ دتے نیں لوکاں نے، تسیں ہور کی کچھ کرنا چاہ رہے او؟ کوئی نویں اج دے دور دی گل۔ اوہی ایہناں نوں، بچے پڑھن گے، کامیاب ہون گے، نام روشن ہوئے گا اوہناں دا، باہر دے ملک جان گے، اوتھے جا کے ٹیکسی چلان گے، کوئی ڈاکٹر بنے گا۔ میرا ہی دل۔ کی کمبینیشن اے۔ اچھا، یعنی دینے لیپ ٹاپ ای آ؟ لیپ ٹاپ the. نہیں، کوئی موبائل دے دیو، آئی فون دے دیو۔ اوہناں دی دکان ای لیپ ٹاپاں دی۔ لیپ ٹاپاں دی۔ موبائل کھوہے جاندے نیں۔ اچھا، ہور کی کرو گے؟ غریباں واسطے کی کرو گے؟ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ۔ غریباں واسطے کی کرو گے؟ ایکچوئلی بات کچھ ایسی ہے، میں غریبوں کو actually HD. HD. بھائی، ایکچوئلی کہا انہوں نے۔ ہاں۔ سر، میں اپنے کاغذ واپس کر داں گا۔ ایہنوں قسم دوا کے پچھو، لیپ ٹاپ دے سپیلنگ دس دیوے صرف۔ یار، سپیلنگ نوں چھڈو۔ آہ جنے وی کھلو رہے نیں، تینوں کسے، ایہناں نوں ساریاں نوں سپیلنگ آؤندے؟ دس۔ ہاں جی، ایکچوئلی۔ ایکچوئلی بات کچھ ایسی ہے، غریب بندے ہیں، ہاں، ان کو میں پیسے دوں گا، ان کے جو مکان کتھوں آؤن گے تہاڈے کول؟ کرپشن ای کرنی، دسنا نہیں کسے نوں، الیکشن توں ہو لین دو۔ اچھا، یعنی جگے والا کم کرنا تسیں۔ ہاں۔ کہ امیراں نوں لٹ کے غریباں نوں دینا۔ غریباں نوں دینا، جنہاں مکان ٹٹے نیں۔ میں کہہ رہیا، تسیں غریباں نوں دین توں پہلے نا 2 کو مہینے پہلے اپنے تے لا لیو۔ کی ہویا؟ کھا پی رہے آں۔ نہیں، نہیں، مکان کرائے دا تہاڈا؟ ہاں جی۔ ہاں جی، اس لئی میں کہہ رہیا نا، تسیں پتا کہ جنی تسیں کرپشن کرنی اے نا اور جنی کو تہاڈے کول ہونی اے، اوہدے نال تہاڈا ای کچن چلنا۔ میں تہانوں صحیح کہہ رہیا۔ نہیں، نہیں، کی ہو گیا؟ نال پٹرول پمپ بناواں گے۔ چلو ٹھیک آ۔ اچھا، تہاڈا ایہہ منشور آ بس؟ ہاں، میں پٹرول پمپ بناواں گا۔ ہاں جی، چوہدری صلاح۔ چپ۔ بھا جی، تسیں میرے بھا جی، ایہنوں دسو کہ کتھے الیکشن لڑنا۔ اوئے، ایتھے ایہہ ہر جگہ تے، ایہہ پوز دے وچ الیکشن لڑے۔ یار، الیکشن جتھے جگہ بنی، اوتھے الیکشن لڑے۔ اسیں پولنگ سٹیشن تے پھر رہے آں، وچ الیکشن لڑی جا رہے آں۔ نہ یار، نہ، توں ایداں دھپڑ پائی جانے الیکشن لڑ۔ ہن دیکھو نا، ایہہ وی تے بیٹھا نا۔ آوے گا وی آوے۔ جدوں آوے گا، اودوں آرام نال دس دئیں کہ بھا جی آ گیا۔ ٹھہر جا۔ ہاں جی، چوہدری دلاور صاحب، تہاڈا کی منشور آ؟ ایہہ نامنشور اے جی۔ مطلب کرپشن نامنشور اے جی ساڈی۔ نہیں، نہیں، تسیں کی سوچیا کہ میں اگر جت گیا تے میں، تہاڈے ایم کی تہاڈا؟ میں جی حکومت ایہو جیہی کراں گا، ایہو جیہی حکومت کراں گا بھا جی، ہر کم اسیں گھراں چ جا کے لوکاں دے کراں گے۔ مٹر کڈھاں گے لوکاں دے۔ مٹر؟ مٹر کڈھاں، صفائیاں کر دیاں گے لوکاں دیاں، گھراں دیاں صفائیاں کر دیاں گے۔ تسیں پہلے آلریڈی کی کم کردے او؟ ایہہ دودھی آں جی میں۔ دودھی؟ دودھ دہیں دا کم اے جی اپنا۔ دودھ دہیں دا؟ ہاں جی، ہاں جی۔ تے لوکاں دے گھراں جا کے مٹر کڈھو گے؟ مٹر کڈھاں گے جی۔ ایہہ کی گل ہوئی؟ مطلب مٹر وڑ گئے کسے دے گھر چ بیٹے تسیں کڈھنے؟ نہیں، نہیں بھا جی، میں مطلب اسیں اوہ قوم، اوہ پارٹی بناں گے جیہڑی اوہناں دے ہتھ ونڈاواں گے گھراں جا کے۔ او بھائی، کوئی منشور بندے دے پتاں والا دسو۔ میں مٹر کڈھاں گا، میں آہ لے داں گا، میں کوئی منشور دسو۔ کوئی ایم ہوندا بندے دا، کوئی سوچ ہوندی اے، ویژن ہوندا کوئی۔ وڈی گل دس دیاں؟ ہاں۔ سارے لوکاں دے بچے چھڈ کے آیا کراں گے سکولے۔ ہن دسو، اس توں گانہہ کی رہ گیا؟ اگے اوہ جان نہیں دے۔ میں تیرے مار کے نا دند باہر کڈھ دینے۔ چوہدری دلاورا، تیرے ہوندے ساڈے چپیڑاں۔ چپ کر۔ بھا جی، کوئی منشور بندے دے پتاں آلو، کی ذلیل کرن ڈئے او؟ لوکی تہانوں ایداں ووٹ پاؤن گے؟ میں مٹر کڈھ دیاں گا، میں گجریلا پکا دیاں گا، میں جتیاں سدھیاں کر دیاں گا، میں بچے چھڈ آواں گا۔ کی کراں فیر؟ ایہہ سارے کی کردے آں اسیں؟ میں کوئی منشور دسنا کہ جی میں یونیورسٹیاں بناواں گا۔ تسیں جیہڑے پرانے میں دل دے وارڈ بناواں گا، میں دل دے ہسپتال بناواں گا، کارڈیالوجی بناواں گا، ہاں۔ میں کینسر دا علاج کراں گا، میں ایکسرے مشیناں لا دیاں گا گلی گلی نکر تے، جیہڑا مرضی جا کے اپنے ایکسرے کرا کے گھر چل جاوے۔ واہ، واہ، واہ۔ ایہہ تے کم ساریاں نے کیتے، کم میں خون دیاں رپورٹاں والیاں مشیناں لا داں گا گلیاں دیاں نکراں تے۔ ہائے۔ بلڈ ٹیسٹ والی مشین۔ فلٹر والیاں مشیناں لا دیاں گا میں جت کے۔ ہاں، ایہہ ہوندا گل۔ صاف پانی پین۔ اک منٹ۔ ایہدا وی ویژن کچھ نہیں، فارغ آ۔ ہاں جی۔ آوے گا وی آوے گا۔ یار، میں تینوں کہیا جدوں آوے گا، اودوں مینوں آرام نال دس دئیں۔ بیل ہونی اے نا، باہر بیل لگی اے، جیہڑا آؤندا بیل ہوندی اے، جدوں آوے گا بیل ہو جانی اے۔ سمجھ آ رہی گل دی؟ نہ جھکنے والا، نہ بکنے والا، کھوئے والا، ملائی والا۔ ایہہ شو توں پہلے تسیں اُرے آ، باہر بیٹھے سی۔ جی، جی۔ ٹھیک آ؟ ہاں جی۔ پونا گھنٹہ پہلے تہانوں میں کہیا کہ اپنا اپنا منشور لکھ لو۔ ہاں جی، ہاں جی۔ اچھی گل کرنا۔ بھا جی، تسیں انتخابی نشان پارٹی دا پچھیا نہیں۔ ایہہ ویکھ لو، ایہہ ایہناں دا حساب آ۔ 1 گھنٹہ باہر، 2 گھنٹے پہلے میں ایہناں نوں کہیا کہ منشور اپنا لکھ لو۔ ہن سمجھ نہیں آؤندی تے پھکا ہوئی جا رہیا شو۔ بھا جی، ایس بندے تے صرف مینوں آس آ۔ ایہناں دی نام نہیں پچھیا جی پارٹی دا۔ نہ پارٹی دا نام، نہ میرا انتخابی نشان۔ ہاں، پارٹی دا کی نام؟ جیہنے گھر جا کے مٹر کڈھنے، اوہدی کیہڑی پارٹی اے؟ اوہ تے فیر مینوں تسیں پچھو گے تے میں فیر وڈا منشور دساں گا۔ اچھا، دسو جی اپنی پارٹی دا، تہاڈا کی نام کی، جداں اوہناں دا DDLP اے؟ DDG۔ DDGP۔ ہاں جی، میری پارٹی دا نام MEJ۔ MEJ، Virk. ہاں جی، نہیں، نہیں، ہاں۔ MEJ۔ MEJ مطلب؟ میں ہی جتنا۔ میں میں جتنا پارٹی، ایہہ پارٹی اوہ آ۔ ایہہ منشور نہیں اے، ایہہ تہاڈی گندی سوچ آ، آپے ای تسیں بنائی، گھر بیٹھے جتے۔ سر جی، کداں دی گل کردے او؟ انتخابی نشان مل لین دیو، تسیں ویکھنا سب توں۔ انتخابی نشان میں بعد چ پچھدا، پہلے مینوں نا منشور پچھ لین دے، واری واری میں آؤنا تہاڈے نال۔ ٹھیک اے؟ چودھری دلاور! بچہ اے، کی ہویا ایہنوں؟ نعرے لاؤن دیو۔ آ ویکھیا نا، بیٹھا، جدوں آئے گا نا، اودوں مینوں دس دئیں بس۔ ماڑے دا وی نعرہ لا وچ، ماڑے دا۔ ہاں، ہاں۔ توں 200 لیا میرے کولوں، توں نہ نعرہ مار۔ برف نہیں سی ہیگی۔ تسیں میرے دفتر آنا، میں تہانوں چھ بوتلاں پیاواں گا۔ بس، بس، بس۔ بس، بس۔ لے پی ہن۔ ایہہ پتہ کی گل؟ توں تے چودھری آ، ماڑے نوں دیو۔ ہاں جی؟ ایہہ چودھری آ، میں ماڑا، مینوں دیو۔ اچھا جی، تہاڈا کی آ نام؟ چودھری؟ منشور دا بچہ دس۔ چودھری بلندا۔ چودھری بلندا۔ سب توں چنگا چودھری بلندا۔ سب توں چنگا۔ اوئے، سب توں گندا چودھری بلندا، ایہہ قافیہ رلدا۔ قافیہ وی رلاؤنا نال۔ ہاں۔ سمجھ آ رہی اے؟ چودھری بلندا سب توں گندا۔ جی۔ ایہہ رلدا۔ چودھری بلندا سب توں چنگا رلدا ای نہیں۔ ہاں۔ گندا بلندا کہہ۔ گندا۔ کہہ، چودھری بلندا سب توں گندا، کہہ۔ اچی کہہ۔ چودھری بلندا سب توں گندا۔ گڈ۔ زندہ باد، زندہ باد۔ اوکے۔ جی سر، تہاڈا پارٹی دا ناں کی اے؟ میری پارٹی دا نام ہے جی MNTB۔ ہاں، MNTB۔ مطلب؟ میں نہیں تو کون بے۔ واہ، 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 واہ۔ میں نہیں تو کون بے پارٹی ہے وا۔ جی، ہے وا۔ ایم کی اے تہاڈا؟ Aim, my aim is Lakhan. ہاں۔ ایداں تے فیر اوہ وی اس نے بولا، ایم چھ، ایم چھ۔ ایہہ زیادہ اچھا سی اوہدے نالوں۔ ساڈے منشور، ہاں۔ ساری دنیا جاندی اے، نہ جھکنے والا، نہ بکنے والا۔ میں نعرہ لا، نعرہ۔ واہ! اوئے۔ میں دسدا، دسدا، منشور دسدا۔ عوام واسطے کی کرنا؟ ایم کی اے؟ ویژن کی اے؟ سارا کجھ میں عوام واسطے کرنا۔ کی؟ عوام نوں میں چپس دیا کراں گا، آپ جا جا کے کھواں گا، کوئی ترس کے نہیں مرے گا۔ بوتلاں وی داں گا اوہناں نوں، چپس وی دواں گا، بھاویں تھوڑی جیہی دواں، میں دواں گا ضرور۔ کلا نہیں کھاواں گا میں۔ منشور میرے، میں تہانوں دس رہیا میں ترتیب دے نال۔ ایہنوں چھڈ دیو۔ پارک بناواں گا میں۔ ہاں، جس کریکٹر چ بیٹھے نا، اودھر آؤ۔ چلو۔ پارک بناواں گا۔ کنا؟ پارک۔ اوہ تے اگے بہت بنے۔ نہیں، میں دوبارہ بناواں گا، جیہدے چ روٹین دے نال رش لگا ہوئے گا۔ میں اک بہت وڈا پارک بناواں گا، جیہدے وچ خواتین اور بڈھیاں اکٹھے ای واک کرن گے، تاکہ کوئی بندہ واک توں چھٹی نہ کرے۔ بھاجی، خواتین اور مرد حضرات ہوندا اے۔ ہاں۔ خواتین تے بڈھیاں، ایہہ اکو ای چیز آ۔ نہیں، نہیں، علیحدہ، ساڈے علیحدہ وا۔ ساڈے علیحدہ وا۔ پارک اگے ای بہت بنے، کوئی نویں گل، جیہڑی عوام نوں ضرورت ہووے، پارک بنے پئے نیں۔ تہاڈے چوں کوئی واک نہیں کردا۔ ہاں، پارک تے ہیگے نا۔ آہو۔ ہاں، تے فیر توں ایہہ کہہ بھئی میں صبح صبح گڈی لے کے نکلیا کراں گا۔ چودھری! یار، کوئی اپنا سدھا منشور دس یار۔ منشور میں تہانوں دس رہیا واں، سارے غور نال سننا۔ میں اک وڈی بس لواں گا، سویرے 6 وجے نا ساریاں نوں اوہدے چ بٹھا کے پارک لے جاواں گا تے کہواں گا واک کرو۔ آڑ داں گا، باڑ داں گا، چودھری بلندا، چودھری بلندا۔ وچ ٹلم ٹلیاں سیگیاں، اوہ تاں پائیاں ای نہیں توں۔ آڑ ٹانگا، پار ٹانگا، چودھری بلندا، چودھری بلندا۔ اس توں بعد رات نوں 8 وجے نا ساریاں نوں اوسے بس چ بٹھا کے جم لے کے جاواں گا۔ اوتھے ویٹ لفٹنگ کرن گے، باہرلے ملکاں چ سکس پیک دی بڑی ڈیمانڈ۔ ایہہ بہت اچھی گل آ۔ اس توں بعد سارے ملک چ میں ہسپتال ختم کر دیواں گا۔ کیوں؟ میں پکھیاں والے ٹیکے ایجاد کراں گا، جیہڑا بیمار ہوئے گا، اوہنوں آپ ای جا کے لگ آؤگا۔ ہسپتال فیر وی رہن دئیں۔ آہو۔ ٹیکے نال ایکسٹرا وی ایجاد ہو سکدے، کوئی ایسی گل نہیں۔ اچھا۔ ہاں، توں نعرہ مار کہ بھئی اک پیر جتی دا، چودھری کسے جتے گا۔ جتے گا، جتے گا۔ ایہہ کہہ، ایداں کہہ۔ ہاں۔ اس توں بعد عورتاں دے حقوق، اوہ وی پورے ہون گے۔ او یار ٹھہر جا، توں اک ٹاپک رکھ نا۔ توں سویرے سیر لا کے جا رہیا، ہن عورتاں دے حقوق ول تر۔ سارے میں کرنے، جد حکومت میری ہونی، میں ای کراں گا۔ تیری حکومت نہیں ہونی۔ اچھا، توں وزیر اعظم دا الیکشن تے کھلوتا؟ میں وڈا الیکشن لڑنا وا۔ بھاجی، تسیں پہلے نا، تسیں پہلے عورتاں پوریاں کرو، فیر اوہناں دے حقوق پورے کرنا۔ جنہاں نے ووٹ پانے نیں۔ کیوں جی، حلقے دی گنتی کرو، کنیاں عورتاں وا؟ ایہہ کی رولا پے گیا؟ اوتھے وڈے وڈے پہلوان کھاندے گریاں تے بادام، مارے مکی کڈھے جان۔ ہاں۔ اچھا جی، ہن پچھدے آں انتخابی نشان۔ سر، اک سیکنڈ، مینوں منشور تے دس لین دیو اپنا۔ یار، کنا کو دسنا توں؟ کنے جیہڑے میں اپنے ذہن دے وچ ہیگے نیں۔ دسو، دسو۔ منشور، اس توں بعد عورتاں دے حقوق پورے ہون گے۔ دسو۔ ٹھیک اے، مرد گھر دے کم کریا کرن گے، ناشتہ مرد بنان گے، جھاڑو مرد دین گے، کپڑے مرد دھوئے گا۔ شیم، شیم۔ چھلا میرا جی ڈھولا، چودھری بلندا، چودھری بلندا۔ زندہ باد۔ واہ، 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 واہ۔ اس توں بعد اک پیر سونا، اک پیر چاندی، چودھری دلاور۔ پیا ایداں تے ایداں ای سہی آ۔ میں اپنا نعرہ آپے ای لا لواں گا یار، توں نہ لائیں۔ نہ کوئی چھرا تے نہ کوئی خنجر، نہ کوئی چھرا تے نہ کوئی خنجر، چودھری ماڑا زمانے چ جتے گا۔ بس ٹھیک اے، جت جاؤ گا۔ اوئے میرا نعرہ لا یار۔ ایکچولی میری بات چودھری زمانہ، پورے زمانے دا جتے گا۔ جتے گا۔ او جی اوئے۔ اپنے ہی گراتے ہیں نشیمن پہ بجلیاں۔ اوہو۔ جس راہ میں چلتے ہیں طائرہ لاہوتی کی، پرواز ہے بلندی پہ ہے پہاڑوں کی۔ میرا منشور اس قوم، اس عوام کے لیے ہے۔ بلڈ بینک بنا دیاں گا جی۔ میں ستی قوم نوں جگاؤں گا۔ ہیں؟ ستی قوم نوں میں جگاؤں گا جا جا کے۔ الارم لان گے، میں جا جا کے اوہناں نوں جگاؤں گا۔ اچھا، توں الارم ای دے دئیں نا اوہناں نوں اک اک۔ نہیں، نہیں، میں آپ جا جا کے جگاؤں گا۔ کنیاں کو نوں جگا لیں گا توں؟ سارے۔ شام 8 وج جایا کرنے، جنہوں آخری بندے نوں تے توں فیر مغرب توں بعد جگایا کریں گا۔ نہیں، نہیں، اس توں بعد بچیاں دے حقوق وی میں پورے کرنے۔ بچے سکول نہیں جان گے، بلکہ ماسٹر گھر آن کے پڑھان گے۔ دیساں دا راجہ میرے بابل دا پیارا، چودھری بلندا، چودھری بلندا۔ او یار، ایہناں نوں پہلے نا مہینہ کو کسے شاعر کول لواؤ، ایہناں نوں پتہ لگے بھئی قافیہ ردیف وی کوئی چیز ہوندی اے۔ ایہہ گئے سی، اوہناں نے اگوں ایہی دسیا وا۔ میں اپنا نعرہ۔ اچھا جی، ٹھہر جاؤ جی، ہن انتخابی نشان پچھ لئیے ذرا۔ سر، ایہہ دسو، سب توں پہلے تسی ایہہ دسو، کوئی منشور، مینوں کوئی مزہ نہیں آیا، تسی الیکشن تے کھلوتے ہو، ایہہ کی گل میں غریباں تے، ایہہ سارے کہندے نیں۔ سر، میں اس معاشرے چوں نشہ ختم کر دیاں گا۔ دو تن میں منڈے لائے آ، اوہ گھٹ کری جا رہے، آہستہ آہستہ ختم ہو جائے گا۔ نشہ ختم کر دیو گے تسی؟ بالکل ختم۔ ایتھے کوئی تہانوں سگرٹ پین والا بندہ نہیں نظر آئے گا، کوئی سوٹا بازی نہیں، کوئی شراب بازی نہیں، ہر شے بند۔ تینوں فیر ایداں ایئرپورٹ وی ڈھاؤنے پینے آ جیہڑے پلاں تھلے بنے۔ نہیں، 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 نہیں۔ ایس گلوں چودھری ماڑا جھوٹا، استاد جی۔ کیوں؟ ایہنے کہیا نا میں نشہ ختم کر داں گا۔ راتیں ایہدے کول میں پچھیا، میں کہیا تھوڑا جیہا ہیگا؟ کہندا نہیں، ختم ہو گیا۔ تے ہن کہہ رہیا ہالے کر دیاں گا۔ ہن کہہ رہیا کر داں گا۔ ایہہ تاں چودھری زیادتی کیتی۔ میرے کولوں رات دا ختم ہویا سی معاشرے چوں میں۔ اچھا جی، تہاڈا انتخابی نشان کی؟ ٹھہر جا اک منٹ یار، کی ہو گیا تینوں؟ تیرا انتخابی نشان کی اے؟ انتخابی نشان اے جی میرا کنک دا دانا۔ کنک دا دانا۔ اتے دانا۔ اتے دانا۔ فیر دانا۔ دانے تے دانا۔ فیر دانا۔ جی، ایہہ میں ایدھرلی سائیڈ تے نعرے لوا لاں ایہدے کولوں۔ نہیں، نہیں، کوئی گل نہیں، چلو۔ اچھا جی۔ میرا نعرہ سن لو۔ ہاں جی۔ بے لوث قیادت، بے خوف قیادت، مونگ پھلی میں دانا نہیں، ہم نے سکول جانا نہیں۔ آہا ہا ہا، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ سر، تہاڈا انتخابی نشان کی اے؟ ایہناں دا جی تھلڑی جیب آ انتخابی نشان۔ تھلڑی جیب؟ مخالف نیں۔ ہاں جی۔ ایہہ میں ایہناں نوں دسیا سی اودوں، تہانوں دس۔ نہیں، نہیں، تہاڈا کی نشان آ؟ تھلڑی جیب جی۔ تھلڑی جیب؟ تھلے والی جیب اے جی، تھلے والی جیب تے مہراں لائی جاؤ تے اپنا اپنا جیہڑا چودھری دلاور نوں جتائی جاؤ۔ ایہہ کیہڑا نشان ہوندا بھئی تھلڑی جیب؟ کیہڑا نشان ہووے؟ توپ نشان۔ بھئی تسی ہن کی کہو گے یار، تھلڑی جیب تے مہراں لاؤنا؟ ہاں جی، تے اوہ سارے جنہوں پتہ لگے بھئی تھلڑی جیب اے، قمیضاں چک چک وکھائی جاؤ، بھا جی تھلڑی جیب تے نشان لگا، جت گئے۔ اچھا جی، ایہہ تہانوں مل گیا نشان۔ ہاں جی۔ تھلڑی جیب۔ ہاں جی، ہاں جی۔ زپ والی کہ دوجی سادی؟ دوویں ای، دوویں ای، دوویں ای۔ دوویں نیں؟ ہاں جی، ہاں جی۔ لو جی، تھلڑی جیب تے نشان لاؤنا جی تسی۔ تے جے چودھری دے کوئی ٹھیپے کڈھ کے لے گیا جیب چوں فیر؟ نہیں، نہیں، کچھ نہیں ہوندا۔ ہاں جی، ہاں جی۔ لو جی، ہاں جی، تہاڈا کی اے جی؟ سٹوپ۔ ہیں؟ سٹوپ نہیں، ڈاکٹر پاندے نیں۔ سٹوپ۔ سٹیتھوسکوپ نوں کہندے سٹوپ۔ سٹوپ ہو جائے ایتھے، سٹوپ۔ ایہہ اک دوجے نال رکھی دا ہوندا سٹاپ۔ اوہنے کہیا سٹاپ تے اوتھے کھلو گیا۔ سٹیتھو، کی ایہنوں کہندے؟ سٹیتھوسکوپ۔ اوئے سائیکوسکوپ، ٹھہر جا اک منٹ۔ اوہی۔ سٹیتھوسکوپ۔ ہاں، سائیکو سٹوپ۔ ہاں۔ سائیکو۔ اوہ تہاڈا؟ ہاں جی، اوہی۔ پیندی اے برسات وے، نہ جاویں اج رات وے، چودھری بلندا، چودھری بلندا۔ زندہ باد، زندہ باد۔ میں بول رہیا، میرا نعرہ لانا اے میرے والے نال۔ یار، اوہدا وی تے نعرہ لا توں، دوواں کول پیسے۔ ایہہ کون نیں دوویں؟ ایہہ جی، ایہہ ساڈے پیڈ ہیگے نیں، اپنا کاریگر نیں۔ دوویں۔ دفتراں چ روٹی انج کھانا توں۔ نعرے تاں بناندا نئیں۔ اوہدا صادق گورا۔ گورا۔ استاد جی، میں نعرہ لاؤنا واں، میرے مونہہ چ بو آؤن لگ جاندی۔ اکٹھا نعرہ لا، اک نعرہ بنا کے اک واری کہہ، چودھری صادق گورا چودھری بلندا۔ بلندا۔ صادق گورا چودھری بلندا۔ چلو۔ ہاں جی۔ بچے نئیں پڑھدے، اوہناں نوں کالج بھیجاں گا۔ اوہ تے ایہہ کر رہیا کم۔ سٹارٹ، نئیں، نئیں، ڈھاہ رہیا اے۔ ایہہ نئیں لے کے جا رہیا۔ میں خود کہواں گا، چھوٹے بچہ الف بے پڑھدا اے نا، اوہ کالج جائے گا، انگلش پڑھے گا۔ جاندے ای؟ جاندے انگلش۔ مطلب الف بے نئیں، ڈائریکٹ کالج۔ نکے نکے بچے کالج جا رہے نیں۔ ہاں جی، تے میں گھر دی عورتاں واسطے کم شروع کیتا۔ جیہڑیاں میریاں بھیناں، ماواں، جیہڑے برتن دھوندیاں نیں، ہتھ خراب ہو جاندے نیں۔ ہاں، ہاں۔ ایہناں واسطے کی کریں گا؟ کی کریں گا ایہناں واسطے؟ ایہناں واسطے میں مشین بنا رہیا۔ کی؟ ریموٹ نال بھانڈے دھپ جان کرن گے۔ جیہڑیاں میریاں بھیناں جھاڑو ماردیاں نیں، لک درد ہون لگ پیندا۔ ہاں۔ انج کرسی تے بہن گے، ریموٹ نال جھاڑو پھرے گا۔ واہ یار، واہ، واہ۔ اچھا، جداں ڈرون پھردا یا جداں چابی والی کار پھردی اے بچیاں دی۔ انج کر۔ بئی تسیں اوہ باجی اندر بیٹھی اے تے اوتھوں ای اوہنوں اک ویو آ رہیا، LCD لگی بئی جھاڑو کتھے کتھے وج رہیا اودھروں دی، ہے نا؟ ہاں۔ واہ، ایہہ ویژن۔ ویژن نئیں، اوہدا صفائی نال تعلق آ۔ نئیں، ویژن تے ہے نا۔ ہاں جی، ہاں جی۔ محلے دیاں نالیاں بناواں گا۔ لو جی۔ نالیاں۔ تسیں اوہ بھائی جان، ایتھے ہن سارے سیوریج سسٹم ہو گیا تھلے، اوہ بند ہو گئیاں نیں۔ توں خوراک اوہ بند ہو جاندا نا۔ توں دوبارہ کڈھائیں گا؟ گلیاں نئیں بھر جاندیاں نیں، ایہہ ختم کرا دیاں گا سیور۔ تسیں غور کیتا؟ نالیاں ٹھیک رہن۔ سیور۔ آہ، تسیں غور کیتا، اوہدی وسیع سوچ آ۔ روڑیاں دا کی سوچیا؟ لوک بچے جاندے نیں، سکول جان لگدے نیں، پونچے خراب ہو جاندے، پیر خراب ہو جاندے نیں۔ تے جیہڑا کوڑا اینا روڑی کوڑا، ایہدا کی کرے گا؟ ایہدا میں سوچ لیا، ایہدی میں بجلی بناواں گا۔ کیہدی؟ ایہہ کوڑے دی۔ کداں بنائے گا توں؟ آہ 5 مرلے دا پلاٹ نال ادھا بھریا پیا، اوہدے چ کداں توں بجلی بنا ایہنے بھا جی مونہہ چ پا کے کھا کے نا بعد چ کرنٹ چڑھنا ای۔ نئیں، نئیں، اوہ تکنیک۔ اینا نا۔ ہیں؟ تکنیک۔ ہاں۔ تکنیک، جی، تکنیک آ، اوہدا اینا کو کوڑا اے، what what کے ایہنے بجلی بنائی جانی اے۔ ایہنے جیہڑی جگہ نوں بنھنا، اوہدے چنگیاڑے نکلنے۔ اچھا، وچ نام وی کوئی کوڑا آ نا، جدوں ایہنے انج انج کرنا، اوہ کوڑا ہو جانا۔ بڑی تیز بجلی بنا دینی اے۔ آہو۔ ایہہ کتے کتے بجلی بناؤندے نیں، کئی واری جوس پی گیا پورے پورے ڈبے۔ اچھا جی۔ دو کوڑے والے شاپر کھا کے کہندا، "بجلی آ گئی، بجلی آ گئی۔" اچھا، ٹھہر، چپ کرو۔ اچھا جی، ایہہ بڑی اچھی سوچ اے تہاڈی، کتے نہ کتے اچھی سوچ اے ٹیکنالوجی ول۔ تہاڈا انتخابی نشان کی اے؟ پھل چھاپ۔ ایتھے تے کجھ وی نئیں لکھیا۔ اجے انتخابی نشان ملیا وی نئیں۔ صحیح اے، صحیح اے۔ تے یار ملیا نئیں تے توں ایہنوں کیوں خالی رکھیا؟ جدوں ملے گا اودوں لکھیں توں۔ سر، میں اوہی عرض کر رہیا واں کہ ایہہ اسیں ایڈوانس ای نعرے وی اوہنے تیار کیتے سیگے۔ انتخابی نشان مطلب توں ہاں، ایہہ ملنا۔ گولڈن نشان لینا توں کوئی؟ 0300 والا؟ نئیں، نئیں، اوہ جداں گولڈن نمبر ہوندا۔ سر، میں تہانوں دسنا، جدوں توں کہہ جی میں اسلام آباد توں لینا اے گولڈن۔ 1000 ووٹ ہون تے فیر انتخابی نشان ملدا اے۔ توں ایہہ FDA چ لویں۔ نئیں، نئیں، میں کہہ رہیا واں۔ 1000 ووٹر سبسکرائب کر دین نا، تے فیر تیرا ایہدے بارے چ ڈسکس چلن ڈئی میرے خاندان چ، میرے توں کی سوچیا، کیہڑا لینا؟ میں کہہ رہیا سی کہ میں ایہہ کوئی، میں پیٹ دا یعنی کہ ماشاءاللہ لور ہاں۔ جانور ٹائپ۔ جانوراں دا، جانور کیہڑا صحیح رہے گا؟ تسیں مشورہ دیو۔ کتا تے رکھ نئیں سکدے، فیر انتخابی نشان تے امیدوار مکس جیہا ہو جانا، ہور کوئی کرنا پینا۔ زیبرا ٹھیک رہنا۔ اوہ کداں؟ اوہ تردا پھردا رہے گا، لوکی ویکھن گے یار زیبرا۔ یار نہ یار، اوہناں دے کیوں؟ پوڑی لا کے نشان لاؤندے پھرن لوک نا۔ یار زیبرا لے لا، زیبرا، اوہنوں لوکی ایہہ وی کہی جان گے۔ آہ۔ ہیلو بھا جی، زیبرا اوہ ہوندا جیہدا اتے دھون ہوندی۔ نئیں، نئیں، ایہہ کوٹھے تے کھلو کے کرے گا نا۔ اچھا، اچھا۔ اوہ گلی چ کھلوتا ہوئے گا۔ نئیں، نئیں، اوہ زرافہ ہوندا بھائی، اوہ زرافہ ہوندا۔ ہاں۔ زیبرا ہور۔ زرافہ جو معلوم اے۔ ہاں۔ آہو، زرافے نوں انج کردے ای نئیں گے، اوہ تے بلی نوں کردے۔ بھا جی، میرا وی توں انتخابی نشان لے چی چی۔ چی چی؟ چی چی۔ چی چی۔ نایاب۔ میں تہانوں دسدا، انتخابی نشان ایسا نایاب لے کہ لوک ہر وی جاویں، لوکی یاد رکھن۔ ہاں۔ ہاں، پھانسی لے لے انتخابی نشان۔ ہیں؟ پھانسی لے لے۔ پھانسی لے لے۔ پھانسی دا پھندا، انتخابی نشان پھانسی۔ میں کہن ڈیا سیگا کہ ہاکی تے لوکی جا کہن، "بھا جی، پھانسی تے مہراں لاؤ۔" اودھروں ایہدی زبان باہر آئی، اودھروں ٹھپے لگ رہے، ٹھک ٹھک۔ ہاں جی، اچھا، نئیں۔ ہاکی۔ ہاں، نئیں، نئیں، ہاکی نئیں۔ ہاکی توں کوئی ہور لے، توں لے۔ نئیں، کیوں؟ اسیں لڑاکو ہاں اسیں، ہاکی صحیح اے۔ انتخابی نشان پنگا لے لا کسے دا۔ پنگا کی؟ بلی ڈالا؟ نئیں، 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 پنگا۔ توں انتخابی نشان آ لے۔ صدقہ، صدقہ لے۔ ہاں، آ انتخابی نشان صدقہ۔ یا انتخابی نشان مشورہ لے لے۔ ہاں۔ اوئے، اوہ تے اسیں دیئی دا وا۔ ہن لینا شروع کر دئیے۔ توں انتخابی ہاکی نئیں صحیح۔ توں انتخابی نشان لے اپنا چین قراری۔ چین گراڑی۔ چین گراڑی میں نہیں لینا۔ کیوں؟ اوہ میں اتے تھلے ہوندا رہوں گا۔ ہاں۔ فیر استاد جی تسیں ہاں، توں لے مائی بھونڈی۔ مائی بھونڈی؟ مائی بھونڈی نہیں جیہڑی نھیریاں چ اڈدی ہوندی؟ اوہ چھڈی۔ توں ساریاں نوں کہیں مائی بھونڈی تے ٹھپا لاؤ، پہلا ہی ٹھپا لاوے، مائی بھونڈی ٹھپے نال لگ جائے۔ اوہدے نال چمبڑ جاؤ گی۔ آہو، تے بس۔ نہیں، نہیں، اوہ تے نہیں۔ اچھا، پتا کی گل؟ میں کہہ رہیا سی ہاکی صحیح ہے۔ ہیں؟ ہاکی نہیں صحیح؟ ہاکی میرے ساتھی۔ اوہ نہیں صحیح۔ ہاکی نہیں صحیح۔ ہاں۔ ہاکی تے ہے عام گل آ۔ نایاب رکھ کوئی۔ ہاکی فیر ہور کتے؟ ہاکی نہ رکھ، توں رکھ وساکھی۔ اوہدا مینوں کی فائدہ؟ اوہ ہار وی گیا تے بعد چ کم آؤندی رہے گی۔ ہاں۔ نہیں، نہیں، میں ہمراہی فلم دا ہیرو لگاں گا۔ میں کہن ڈیا سی بلی صحیح۔ سجنا میں غماں دے عذاب وچ رہنا واں، چودھری گورا صادق تے چودھری بلندا۔ اوئے، بول کون؟ اچھا، مینوں لگدا توں ایہنوں فی نعرے دے حساب نال مکیا۔ تے توں ایہنوں دسیا بئی اک محفل چ اٹھ نو توں زیادہ نہیں لاؤنے۔ نہیں، ان لمیٹڈ ہے۔ 20، ان لمیٹڈ کتھوں آ؟ ہاں، میں 20 روپے دا، اوہ تے 5 منٹ بعد نعرہ لاؤندا اک۔ توں نہیں نعرہ لا رہیا۔ میرے چپ، چپ۔ میں تینوں ویسے پچھیا، میں نہیں کہیا ہنے لا۔ ادھر انتخابی نشان کلیئر کرا دیو کوئی اوہناں نوں۔ ہاں جی۔ انتخابی نشان میں چاہ رہیا واں کہ بلی رکھ لئیے یا نہیں، نہیں، انتخابی نشان رکھ۔ چیتا۔ تھا جس کے لیے۔ نہیں، میری گل سن، توں انتخابی نشان رکھ کچھ۔ کچھ؟ کچھ وے۔ کچھ تے مہراں لاؤ۔ ہاں، استاد جی، صحیح گل اے، کچھ۔ ایہنے انتخابی نشان رکھیا متھا۔ تے ساریاں نوں کہہ رہیا متھے تے مہراں لاؤ تے پورے بازار دے وچ لوکاں دے اتھے مہراں لگیاں تے پھر کے، چودھری صاحب، اسیں مہر لایا متھے تے، دیکھو۔ تے مڑ کے کہندا اتھے نہیں سی لاؤنی، تے اوتھوں بیلٹ پیپر لیا لیا، اوہناں دے متھے تے لا لا کے صندوقڑی چ پا رہیا۔ ایہدے الیکشن دا گانا بن گیا۔ کیہڑا؟ کچھ ٹنو ٹنو، کچھ ٹنو۔ اک ساڈا وی گانا بنیا سیگا۔ کیہڑا؟ کچھ وے، توں ڈھولا میری بلیاں دا کچھ وے۔ کچھ بھی کچھ، زیادہ بات نہیں چیف صاحب۔ ایہناں دے نام توں تے جیل بنی اے، کچھ جیل۔ اچھا جی، ہن ایہہ دسو مینوں کہ تسیں اکھ صحیح اے؟ حلفاً، نہیں، نہیں، حلفاً تسیں دسنا کہ بئی تسیں صحیح ملک دے نال مفاد دے وچ ہو یا تسیں آپ کھانے پیسے۔ سدھی گل دسنی اے۔ دیکھو میری گل سنو، حلفیہ گل دسنی اے کہ بئی ذہن کی اے تہاڈا۔ ظاہری بات آ کوئی 50-50 لکھ، کروڑ کروڑ، 2-2 کروڑ لگنا وا۔ لگ رہیا۔ لگ رہیا نا، تے تسیں کی حساب کر رہے؟ توں وی اپنے 3600-3700 دا کوئی سوچیا ذہن چ؟ اوہ مرے نے بھلا کی کیتا؟ ایہہ پچھلی 14 اگست نہیں گئی، اوہدیاں ساریاں جھنڈیاں ایہنے سنبھالیاں سی۔ ہن الیکشن آئے، اوہناں جھنڈیاں تے رنگ کر کے اپنا ناں لکھ لکھ کے فیر اوہدے ٹنگ دتیاں۔ ایہہ ایسا نحس اے۔ اوئے، چور جیہا امیدوار۔ میں کہنا اوہ جنے جھنڈے 14 اگست والے نیں، گلی چ جھنڈیاں ساریاں لاہ کے رکھیاں نیں۔ ہن گھر سارے بھابی بچے لگے نیں اتے رنگ کرن، رنگ کر کے اتے لکھی جا رہیا بئی صادق گورا، تے کئیاں دے تھلیوں چند وی نکلیا باہر۔ ہاں۔ اچھا جی، ساڈا اصل چ جیہڑی گل اے نا جی، ویکھو، کروڑاں روپیہ لا کے اسیں الیکشن جتنا جی۔ وڈی سیٹ تے ایہہ کھلوتے نیں۔ نہیں، جتنا نہیں، کروڑاں روپیہ لایا الیکشن تے۔ نہیں، نہیں، جتنا۔ تسیں کون ہوندے کہن والے بئی نہیں جتنا جی؟ اسیں جتنا وا۔ دس اوئے، نعرہ لا۔ جتنا آ، جتنا آ، ساڈے چودھری دلاور نے جتنا آ۔ جتنا۔ تہاڈا آپس چ کوئی مقابلہ وی ہے کسے نال؟ اوہ ایہدے نال مقابلہ کون کرے؟ ایہہ تے ہے ہی نا خاندانی بندہ، نہ الیکشن کدی۔ کمیاں نال ساڈے مقابلے بندے آ، بولدا نہیں اوئے۔ 20 سال توں بلا مقابلہ جتدے آؤن ڈئے اسیں، اللہ دی رحمت دے نال۔ او تہانوں کوئی بندہ ہی نہیں ٹکریا، ہن اسیں جتاں گے۔ ہاں جی۔ ہلے وی نہیں ٹکریا، کیونکہ نہ بکنے والا اور جھکنے والا کہندے۔ کہہ لے اک دو واری جھکنے والا۔ نہ بکنے والا، صرف جھکنے والا۔ اسیں اوہ امیدوار آں، اسیں سیاست دے وچ ساڈے دادکے دتوری او۔ تے کھلو جا کے تے نال ہی سپیڈ ودھا تی میں۔ ہن اسیں ہر ہور، اچھا، لوکی گھٹدے آ، اوہنوں دھکے ماری جا رہے۔ ایہہ ساڈے جی وڈے جیہڑے الیکشن جتدے آ، میرے دادا جی ملک انور، اوہناں نے الیکشن جتیا، اس توں بعد رانا نوید۔ والد صاحب۔ اوہناں نے الیکشن جتیا۔ اس توں بعد میرا چاچا چودھری شفیق بھٹہ، اوہ الیکشن، اوہنے الیکشن اک منٹ۔ او بھا جی، اس توں او یار، اوہ تیری خدمت کر رہیا۔ اچھا۔ اس توں بعد کاشف چودھری دلاور زندہ باد! چودھری دلاور زندہ باد! میں گل سنو کسے، اچھا، اوہنے تاں بانہہ پھڑنی نہیں ویکھی۔ اوہ پتا کداں پھڑدا سی؟ بانہہ لٹن نے آ۔ بلا مقابلہ جتن والے لوک آں جی، اسیں گل سدھی کراں گے۔ میری گل سن۔ پہلے کلیئر کرو۔ کہندا دادا جی ملک دلاور تے تے ابو رانا مشتاق تے اگوں بھٹہ کہہ دتا۔ نہیں، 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 نہیں۔ نہیں، نہیں، نہیں جی، اسیں اوہ گل نہیں تسیں سمجھے۔ ایہہ سارے اسیں جدوں الیکشن تے کھلوئی دا، کوئی قوم، کوئی برادری نہیں ہوندی۔ میں کہہ رہیا کہ جیہڑے تسیں پیسے لائے نیں، کی ذہن چ رکھیا کہ پورے کداں کرنے؟ گل کراں گے جی اسیں، مطلب سچی، اسیں بھائی جی جھوٹ بول کے جتنا جو وی جتنا، اسیں کسے نال کوئی میں صرف ایہہ پچھ رہیا نا، تسیں کوئی کروڑ، 1.25 کروڑ، 1.5 کروڑ لایا، اوہدا کی سوچیا؟ اوہ تسیں فلاح بہبودی واسطے لایا، بہبود بوٹی واسطے یا کاہدے تے لایا؟ نہیں، نہیں جی۔ یا پورا کداں کرنا؟ ایہہ کاہدے لئی، فلاح نریندر پور بہبودی لئی لا دینا؟ اسیں الیکشن 2 کروڑ نال جتنا نا جی۔ ہاں۔ اسیں اللہ دی رحمت نال سوچ لیا، دو سڑکاں بنواؤنیاں آ وڈیاں جیہڑیاں وا، ایتھوں ستیانے روڈ توں کھانوآلے تائیں۔ اوہ تے بنیاں نیں۔ نہیں، نہیں جی، اوہنوں کھلیاں نہیں کراؤنیاں، وڈی ہائی وے روڈ بنا دینے۔ نہیں، اوہدی لوڑ ای نہیں کیتی۔ او بھا جی، ایہہ سانوں لوڑ اے نا، 2 کروڑ اسیں آپ توڑاں گے نا اوہنوں، تھوڑا تھوڑا توڑنا شروع کرتا اوہنوں۔ ہاں جی، 2 کروڑ روپیہ پٹھا پورا کرنا سی اوہدے چوں جی۔ اللہ دی رحمت نال چار ٹرانسفارمر لوائے، اوہدے چ سانوں 20 لکھ بچ جانا۔ ساڈی اپنی لیول کر کے اسیں فیر اگے قوم دا سوچنا۔ چودھری دلاور۔ چنا لبھ کے سجائیے، چودھری صادق گورا، چودھری بلندا۔ ایہہ کیہدی گل کر رہے جی؟ چودھری صادق گورا تے چودھری چودھری بلندا۔ تسیں اپنے نوں کراؤ نا۔ چل، اپنا چودھری دلاور، میں کہنا یا توں کہنا؟ نہیں، میں کہنا، میں کہنا۔ وڈی سیٹ توں NA 420 توں چودھری تے PP 165 توں میں۔ اسیں نہیں ہردے، ساڈے نال اقلیت وی آ۔ کیہڑی؟ اسیں جتاں گے، اسیں جتدے آئے آں۔ وڈی سیٹ تے میں کھلوتا، چھوٹی سیٹ تے میری پھپھی کھلوتی اے۔ اسیں جتنا ای جتنا۔ اللہ خیر، پھپھی بھتیجا دوویں۔ ہاں۔ ہاں جی سر، تسیں کی کہنا چاہندے؟ سر، میں تاں ہرنا ای نہیں نا، آزاد امیدوار ہاں۔ فریڈم امید۔ تسیں آزاد امیدوار ہو؟ جی، میں تاں ہرنا ای نہیں نا، میں کلا نہیں کھلوتا، میرا وڈا تے جت کے آزاد ای رہنا یا قید ہو جانا کتے؟ آزاد رہاں گا۔ سر جی، فیر کمانا اے۔ ایہہ بڑا وڈا لیڈر آ۔ ایہنے بڑے دھرنے دتے آ۔ مینوں لگ رہیا جیہڑا تسیں آزاد امیدوار ہو نا، ایہہ دیہاڑی۔ کیہڑی دیہاڑی؟ تسیں آزاد ہوئے ای قید ہون واسطے ہو۔ ہائے، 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 ہائے۔ مینوں لگ رہیا۔ وڈی گل کیتی، وڈی گل کیتی، کیا بات ہے۔ مک جاں گے۔ اچھا بھا جی، گل اک بتاں۔ مک لواں گے، کوئی مسئلہ نہیں۔ اسیں ساریاں گلاں طے ہو گئیاں، اسمبلیاں تک ساڈی رسائی پوری ہو گئی۔ اللہ دی رحمت نال پہنچ جانا۔ ایہہ جیہڑی ایہہ گیم چلن ڈئی نا، آزاد یہ وہ، ایہہ سارے ویر نیں اپنے، ایہناں نوں تسیں نا ڈسٹرب نہ کرو، ایہناں نوں کھیڈن دیو۔ نالے تے اوہ لیڈر آ، کئی واری دھرنا دتا بھا جی ایہنے۔ اچھا، تسیں ایہہ دسو، جتھے تسیں رات نوں ڈیرا ڈورا، اوتھے تہاڈے بندے بُندے، یعنی اوہناں نوں تسیں خرچہ، دیگاں چا، بڑے پیسے لگدے نیں۔ بڑے لگ رہے نیں بھا جی۔ اوہ بڑے لوکی جیہڑے، اوہناں دی تے موج لگ جاندی جدوں الیکشن آؤندے نیں۔ بھا جی، کرسیاں ونڈی دیاں نیں۔ ہاں جی، اوہی کہہ رہیا نا، اوہ بھاویں لنگر بڑا اوہنوں وچارے نوں لاؤ جی، باہر 20 بندے آ گئے جی، بوتلاں تے سموسے آ گئے تے فلاں آ گیا، اس توں بعد ہور بندے آ گئے جی، اوہناں نوں بوتلاں تے۔ میں تے ٹی وی لے کے دتے ساریاں نوں، کرسیاں لے کے دتیاں نیں، اس توں بعد میں پوری گلی پکی کرائی اے۔ بھا جی، میں نا بنا رہیا نا عورتاں لئی اک ڈیوائس، جیہڑے گھر چ کرلیاں نئیں ڈردیاں میریاں بھیناں، ماواں۔ ہاں، ہاں۔ اوہ گھر چ رکھاں گا، میریاں بھیناں بلیاں توں، کرلیاں توں ڈردیاں نیں، کدی آواز نہیں آئے گی، ڈرن گی نہیں۔ نہیں، ڈرن گیاں نہیں کی مطلب، آؤن گیاں نہیں گھر، بلی آئے گی؟ گھر وڑے گی نہیں، جو وڑے گی تو آواز نکلے گی ڈیوائس چوں۔ کیہدے چوں؟ آہ ڈیوائس چوں۔ آواز آئے گی؟ ہاں جی۔ کی؟ کرلیاں بھجان لئی۔ ہاں۔ واہ واہ یار، تسیں غور کیتا؟ اک دن اوہدے سیل مکے سی تے اوہ انج ہو گئی۔ تے بلی آ کے کہہ رہی اے تے سیل پاؤ، میں نسنا واں۔ ایہنے اوہ ڈیوائس بنا کے رکھی اے گھر۔ اوہ چیں چیں کرن ڈئی، بلی سمجھ گئی، اوہ پچھے توں آ کے ڈیوائس چک کے لے گئی۔ ایہنے ڈیوائس لائی۔ نہیں، نہیں۔ ایہنے ڈیوائس رکھی گھر تے اوہدے چ آواز آ رہی، تے ایہدی بڈھی آئی، اوہنے کٹنا شروع کرتا، کہندی، "ایہنوں چک ڈیوائس نوں، بچے جتھے دل کردا اوتھے سوسو کری جاندے۔" اوہدے چ بلی اک دوڑی اے، چار جگہ تے منڈے نے سوسو کرتا۔ ایہنے لوکاں دے گھراں چ ڈیوائس شیں شیں والی دتی، اوہ وچ بندے وی وڑ کے کرن لگ پئے شیں شیں۔ اچھا جی، اچھا جی، ہور؟ میں اک میزائل بنا رہیا۔ ہور؟ ہاں جی۔ کرلیاں والی توں بعد؟ کرلیاں توں بعد۔ میزائل، ایہہ گل آ۔ ایداں the technology چاہیدی آ، ساڈے ملک نوں ایہدی لوڑ آ۔ بڑی گل اے جی۔ ہاں جی، اوہ کی، مطلب اوہ کی کرے گا، کتھے اوہدی، کنی رینج آ اوہدی گل بات؟ رینج بڑی جی۔ ہاں۔ اوہنوں گٹر سٹاں گے۔ ہیں؟ گٹر چ۔ میزائل نوں؟ میزائل نوں۔ اوہ کی کرے گا اوتھے؟ جتھے ڈکا لگا ہوئے گا نا، اوتھے جائے گا۔ ٹھا! ہو گیا۔ پانی کھلوئے گا نہیں اوتھے۔ یار، واہ واہ۔ لو جی بھا جی، منو نہ منو، ایہہ کینڈیڈیٹ بس والا کھلا رہیا سی۔ اک گٹر چ میزائل سٹیا تے اوہ پانی دے نال اندر خراب ہو گیا، مڑ کے شاپر سر تے چڑھ کے آپ وچ وڑیا۔ میزائل وی کڈھیا، ڈکا۔ نہیں، نہیں، اندر جا کے میزائل کھول کے چار مولے پیچکس نال ٹھیک کر رہیا۔ اوہ میزائل دا کتے منہ ایں نوں سی، اوہ ایں نوں چل گیا۔ گٹر چ میزائل سٹیا تے مڑ کے اوتھے چھتری لے کے کھلوتا کہ چھِٹے نہ پین۔ ویسے ایس میزائل دی گھر گھر چ لوڑ اے۔ یار، ایہہ کی گل ہوئی یار، ایہہ کیہڑی ٹیکنالوجیاں نیں؟ نہیں جی، ایہہ ویسے نویں ٹیکنالوجی بئی گٹر دے وچ جیہڑا نا میزائل چھڈ دتا جائے، جیہڑا اینا خرچہ ہوندا۔ نہیں، یا تے فیر اوہدے چ سینسر لگا ہووے نا، آپے ای لبھے بئی کتھے ڈکا لگا۔ ٹارگٹ تے۔ ہاں۔ سر جی، کمپیوٹر۔ اچھا، باہر توں اوہنوں آپریٹ کریں گا؟ جی، کمپیوٹر نال ویکھن نال کیمرہ۔ ڈرون ڈکا ٹائپ میزائل، گٹر ڈرون۔ ہاں، ظاہر نقشہ ہوندا، اوہدے تے لکھیا ہوندا۔ ہاں جی، ہاں جی۔ نہیں، نہیں، لکھیا نہیں ہوندا، اوہ تہانوں ویسے وی پتہ لگ ای جاندا۔ ایس واسطے بنا رہیا میں، کئی بھرا گٹر چ جاندے نیں، اوہ گیس نال مر جاندے نیں، بے ہوش ہو جاندے نیں۔ ہاں، ہاں۔ ایس واسطے میں کہندا میں میزائل تیار کیتا اے۔ بڑی مشکل بچیا سی، ایہنے تاں سوچ لیا فیر کہ ہن۔ ایہدا انتخابی نشان وی سمیل آ۔ یار، اوہ تے لبھنی نہیں چودھری۔ ایہدے وچوں آؤندی آ۔ دولہے کا سہرا چودھری بلندا لگتا ہے، نال صادق گورا۔ یار، ایہہ کیہڑا نعرہ یار؟ دولہے کا چہرہ چودھری بلندا لگتا ہے۔ اوئے، کوئی ہدایت والا نعرہ لا اوئے۔ توں لا، توں۔ نعرے یاد کر کے آئی دے آ گھروں۔ آہ دیکھ ساڈا چودھری دلاور۔ اک بدام بھنی دا۔ ہیں؟ اوئے، اک بدام بھنی دا، چودھری دلاور کسے کولوں نہیں ڈردا۔ یار، ایہہ میری گل سنو۔ اچھا، پتہ کی گل آ؟ بھاویں اوہ لفظ بدلی جا رہیا، میرے دماغ چ پرفیکٹ آ رہیاں لائناں۔ تہاڈے حساب نال تہاڈے کلے دے۔ توں نعرہ لا کہ چودھری گھروں نکلیا شام دا، 100 اک پاسے تے اک پاسے چودھری جتیا۔ او نہیں، او نہیں، ایہہ کوئی نعرہ وا؟ 100 تند دھوتی دا، چودھری کسے دے پیو کولوں نہیں ڈردا۔ سر، دیکھو میں کڈی تعریف کیتی تہاڈی۔ ماشاءاللہ۔ اک نعرہ میرا وی اے۔ جی، جی۔ کوکا کولا، پیپسی، چودھری زندہ باد۔ اوہ بند ہوئی، پچھے کی بند اے؟ ساجی۔ او یار، چھڈو شو۔ ساجی فیصل۔ ایہہ سنیا سنیا، ایہہ سنیا سنیا۔ اک اسیں وی لا لئیے جی۔ اک اسیں، ساڈی واری، ساڈی واری۔ نو ستارے چمکدے۔ زندہ باد۔ تیرے میرے گھر کے بیچ میں ہے چودھری بلندا۔ اوئے، تیرے میرے گھر کے بیچ میں ہے لاری اڈا۔ اچھا، اچھا، تیرے میرے گھر کے بیچ میں چودھری بلندا، چودھری بلندا، چودھری بلندا، چودھری بلندا۔ او یار، کی بکواس اے یار، تسیں کھیڈ سواہ جتنا۔ اللہ دی قسم، پورا شو ای اے۔ او یار، جان دیو یار۔ سر، گل پتہ کی اے؟ کوئی یار، میں ایڈا اچھا شو دا تہانوں فارمیٹ دینا، تسیں بیڑا غرق کر دیندے وچ۔ سر، اسیں ایداں ای کردے آں، لیکن گل ایہہ آ، منشور ساڈا ایہو ای آ، ملک و قوم لئی جنی ہو سکے اپنی جیب سدھی کرو۔ اسیں اوہ کرنا وا جیہڑا سارے کردے آ، اسیں کوئی نواں کی کر سکدے آں؟ تسیں دسو، تہاڈے کول کوئی منشور اے، تسیں پیش کرو بئی آہ کرو۔ کوئی ہے تہاڈے کول؟ نعرہ لا ایہدے لئی۔ یہاں بھی ہوگا، وہاں بھی ہوگا، اب تو سارے جہاں میں ہوگا۔ چودھری دلاور، چودھری دلاور۔ ہاں، ویکھیا؟ اللہ دی رحمت نال نہیں بنیا اوہدے کول۔ اک اک شے چنا لبھ کے سجائی اے، چودھری بلندا تے نال ای صادق گورا۔ سارے ایس ملک دے وچ ساڈیاں جیہڑیاں پارٹیاں نیں جی، اسیں اوہناں دی پارٹیاں دے لئی جان دین لئی تیار آں، لیکن گل ایہہ آ، ایہہ قوم ہمیشہ اوہناں لوکاں نوں ای سلیکٹ کردی اے جیہڑے ایداں دے آ کے شعبدے بازیاں کر کے وکھاؤندے، تے اسیں وی اوداں ای کرنا۔ تے میں ایہی تے بکواس کر رہیا ساں کہ تسیں اپنا کوئی ایم تے دسو۔ دسیا۔ تہاڈا ویژن کی آ؟ دسیا، ہاسپٹل ختم کیتے جان، اوہ ڈسپنسریاں دی شکلاں چ ہر گھر دے وچ دے بوہے دے اگے ڈسپنسری بن جائے۔ ہاں۔ بلڈ بینک بنن جتھے بل ترن۔ ہیں؟ بلڈ بینکاں چ بل ترن۔ میں چاہ رہیا تسیں روڈاں تے نا عوام دی آسانی، یعنی ڈرپ لگن والی مشین نہیں ہوندی، ہاں جی۔ اوتے لکھیا ہووے کہ ایہہ معدے دی آ، ایہہ جگر دی آ، ایہدی آ، مختلف ڈرپاں لٹکیاں ہون سوئیاں۔ اک بندہ کھلوتا ہووے موٹر سائیکل تے بھاویں کھلو کے، یار آہ معدے والی لائیں ذرا۔ ہاں۔ 2 منٹ میرے، جے تیل نہیں پوائی دا، ہاں جی، ہاں جی۔ ایہہ ڈرپ لوا کے تھوڑی جیہی نکل جاؤ بس۔ صحیح۔ انج دی سہولت دے کوئی۔ بالکل۔ میں ایہی سہولتاں میں کہیا تے وے، ایہہ جیہڑے محلے دے عام بندے نیں، ایہناں نوں میں مصروف کرنا۔ کداں؟ بہت ایزی ناڑ لبھدے نیں۔ جنہاں نوں ناڑ نہیں لبھدی ڈاکٹراں نوں، اوہ بوتلاں لگیاں ہون گیاں، جیہنوں بوتل چاہیدی، بلڈ چاہیدا، اوہ اوسے ٹائم۔ اوتھے محلے دے نشئی کھلار دئیں۔ نہیں، نشئی نہیں۔ اوہ سب توں اچھی ناڑ اوہ لبھدے۔ اوہناں دی میں گل کرن ڈیا۔ بس ٹھیک اے۔ اوہناں نوں بزی کر دینا میں۔ سانسوں کی مالا پہ سنوں میں، چودھری بلندا، چودھری بلندا۔ یار واہ واہ۔ سانسوں کی مالا پہ سمروں میں، چودھری بلندا۔ اوئے ماڑا تے ماڑا کینڈیڈیٹ جو ہے۔ لے وی چودھری ماڑے، تیرے وی دن پھس گئے۔ ماڑا ایہہ توں ماڑا کینڈیڈیٹ جو ہے۔ میں ماڑا ایس لئی، میں چھوٹی صوبائی اسمبلی دا امیدوار ہاں، ایہہ قومی اسمبلی دے امیدوار نیں۔ اچھا۔ ہاں جی، ہاں جی۔ بڑے بڑے بھلے کیتے چودھری صاحب نے۔ اچھا جی۔ دسو چودھری صاحب۔ میں آہ شیلٹر ہاؤس جیہڑے آ، آہ شیلٹر ہاؤس، ایہہ سارے جیہڑے ایویں ای عمران خان صاحب نے بنوا دتے آ، ایویں ای۔ اوتھے بھا جی تسیں کنے کم کر سکدے؟ فٹ پاتھاں دے اتے تسیں گنڈیاں دیاں دھانگاں لائیاں ہون، سبزیاں دیاں منڈیاں جیہڑیاں شہروں باہر نیں، ساریاں شہر چ لیاؤ۔ لوکی اوتھوں منڈی دے ریٹ لے جان۔ مجھاں وی لے کے آؤ شہراں چ۔ مجھاں وی، بہت سارا کجھ ای غلط ہویا، لچھے ہوئے غلط آ۔ صحیح گل اے، جدوں دیاں مجھاں باہر گئیاں نیں، سانوں دُدھ نئیں صحیح مل رہیا۔ ہاں، ایہہ جیہڑی اورنج ٹرین آ، ایہنوں چاہیدا اے، میں اگلی بناؤنی کرمچی ٹرین۔ دنیا پیار کردی، محبت کردی۔ چودھری اک جگہ ووٹ لین گیا، ایہنے بوہا کھڑکایا، کہندا ووٹ سانوں دینا، کہندا کھڑ جا تیری۔ ایہہ کیہڑے ٹائم؟ یار۔ ایہہ تے کجھ نئیں، آزاد امیدوار آں۔ اچھا، اک منٹ، ہجو یار، سیریس گل ہون لگی جی۔ اللہ دی مہربانی۔ Freedom fighter. ایہہ دنے دنے بندے دھپ ہوئی جاندی اے، کھلو جاندے نیں، ایہہ نئیں کھلون کرن گے، جلدی گھر جان گے۔ کداں؟ درخت لگے ہون گے نا، لاہ دینے نیں۔ چھپڑے لگے نیں، لاہ دینے نیں۔ دھپ پئے گی، منہ سڑے گا اوہناں دا، گھر جا کے نہان گے۔ یار، کمال منشور اے یار۔ انقلابی بندہ وا یار۔ گورے گورے بلندے کے نال کالا کالا گورا۔ آزاد، آزاد۔ گورے گورے بلندے دے نال کالا کالا گورا، کالا کالا گورا۔ ایہہ جیہڑا چودھری صادق گورا نا جی، ایہہ تے دھرنے دیندا۔ ایہہ جیہڑیاں کالونیاں نئیں ہونیاں، اودھر دھرنے دیندے جتھوں کوئی شے نئیں لنگھن دی۔ ووٹ ووٹ وی لین گئے ہن۔ یار، کلا بیٹھا ہوندا، دھرنا دتا ایہنے کلا۔ ہاں جی۔ تے ایہنوں کتے جانا ہووے تے بندے نوں کہندا، "یار، ایتھے 2 منٹ نا بہہ کے دھرنا دئیں، میں آیا ذرا میری جگہ تے۔" اک سڑک تے صافہ رکھ کے کہندا، "یار، میں ایتھوں کوئی لنگھے نا، میں دھرنا دتا۔" ایہہ ووٹ منگن گیا، اوہناں نے دیکھیا، اوہناں کہیا، "بھائی، کھلا نئیں اے۔" اک بندے دے وائپر شیشے صاف کر کے اوہنوں کہندے، "ووٹ دینا جی۔" مینوں ہالے تک کوئی تہاڈی ایسی سمجھ نئیں آئی بئی جیہڑا مینوں لگے کہ میرا دل خوش ہووے کہ یار تسیں عوامی خدمت کرنی اے تسیں۔ 17 سالاں چ تہانوں سمجھ آئی؟ یار، کرنا نہ کرنا علیحدہ گل آ۔ ہاں جی۔ ویژن تے سکرپٹڈ تے کوئی اچھا ہووے نا کہ بئی میں کراں گا، نہ کرنا بعد چ۔ سر، گل ایہہ آ۔ مینوں ویژن سن کے تے مزہ آوے نا تہاڈا۔ او سر، اسیں جس طرح دے وی ہیگے آں، سانوں نہ ویکھو، جنہاں نے ووٹ پانا اوہ ویکھن کہ میں چنگا واں، اوہ چنگا، اوہ چنگا، ایہہ چنگا۔ بھا جی، مینوں ووٹ لوکاں نے پانا، میں ڈیم بنا دینے آ، وچ وچ میں وین ڈیم وی بنا دینے آ۔ صحیح گل۔ لوکاں دی بھلائی لئی آیا واں۔ ہاں، ڈیم بنا کے اتے لا دئیں، ڈیم ڈیم ڈیگا ڈیگا۔ یا ڈیم ڈیم دی گل اے۔ حسن مکھڑے توں لاہ کے چودھری بلندا آ گیا۔ ایہہ وی کر لا فیر، میں واں حسن دا چودھری بلندا۔ ہیں؟ دوروں دوروں اکھیاں مارے چودھری بلندا۔ چودھری بلندے دا۔ سانوں چودھری بلندے والے پل تے بلا کے خرے ماہی کیتی۔ ایہہ کر لا۔ جے میں ہوندی ڈولنا سونے دا چودھری بلندا۔ ایہہ کر لا۔ اوہ پیا جاندا چودھری بلندا۔ ایداں کر لے۔ میں تیرے گھڑے دا۔ جے ایتھوں کدی چودھری بلندا لنگھ جائے۔ تیرا تے آسان فارمیٹ اے۔ کی دم دا بھروسہ چودھری بلندا۔ کی دم دا بھروسہ یار چودھری بلندا، آوے نہ آوے۔ آہو۔ آوے گا وی آوے گا۔ اچھا، اوہدا ناں چودھری صادق غلط وا، اوہدا چودھری چودھری صادق نئیں آ، اوہدا نام آ صادق گورا۔ تے جے کر لوے منافق گورا۔ نئیں، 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 نئیں۔ ساری منافق۔ نئیں، نئیں۔ ایہہ تاں پہلے سیگا شابش گورا، فیر آہستہ آہستہ صادق گورا۔ نئیں، نئیں، مینوں سب توں زیادہ جیہڑا تھوڑا جیہا تہاڈے چاراں دے وچوں لگا نا اچھا، اوہ اس بندے دا لگا۔ ہاں جی۔ کہ ایہنے ٹیکنالوجی سوچی کہ جھاڑو ایسا ہووے کہ بڈھیاں نوں کھپنا۔ لیکن استاد جی، اوہدے نال ایہہ اے کہ ساڈیاں جیہڑیاں ماواں بھیناں نیں نا، ایہہ جھاڑو جھاڑو ماردیاں رہن، کردیاں رہن تے ایہدے نال ہیلدی وی رہندیاں نیں۔ اونج تے تسیں نا سنڈا ٹائپ بنا دیو گے بیٹھیاں بیٹھیاں نوں۔ ساڈا اگے ای بیڑے غرق ہو گئے نیں ساڈے ایداں دیاں چیزاں دی وجہ توں، ٹیکنالوجی۔ اسیں وی ٹیکنالوجی والا ای کم کر رہے آں۔ اسیں اک ایسا قمیض بنا رہے آں کہ جیہدا پلہ چکو گے وی تے ڈھڈ ننگا نئیں ہوئے گا۔ تاڑیاں مارو ذرا کُ۔ سن ونجھلی دی مٹھی مٹھی چودھری بلندا تے نال ماڑا کُ جیہا صادق گورا۔ یار۔ اچھا، اوہ، ایہنوں کیہڑا فارمیٹ دے دتا یار؟ ایہہ بھا جی، گل پتا کی اے؟ اوہ وی نعرہ بنا لا، ساڈی زندگی نوں چودھری بلندا لان والیا۔ توں جے میرے ہمیشہ کول رویں تے میں دنیا نوں کہہ دیاں چودھری بلندا۔ پرے پرے۔ میرے پیراں دی لچھی لگی چودھری بلندے نوں اچھی۔ ساڈی زندگی اے چودھری بلندا بلیے۔ اوئے۔ سر، گل ایہہ وا۔ چودھری بلندیاں دا کی کریں گی؟ بگے بلے، چودھری بلندیاں دا کی کریں گی؟ لیکن گل ایہہ آ جی، جو سچ حق اسیں بولنا وا۔ بھاجی، ککھ نئیں بولنا تسیں۔ اسیں پل بنان والے بندے نئیں، اسیں کوئی پل جیہڑے اوہ بناندے نیں نا، سبز باغ وکھاؤندے سی، اوہ نئیں، اسیں کر کے وکھاواں گے۔ چونکاں دے وچوں لائٹاں لوا دیاں گے، LCDیاں لوا دیاں گے۔ واہ واہ۔ اسیں بچیاں نوں سکولاں دے وچ اچھی فیسلٹی دیاں گے، اوہناں نوں ہر بچے دے کول موبائل ہوئے گا، انٹرنیٹ ہوئے گا، دنیا اگے جائے گی۔ تسیں ویکھنا اسیں مطلب دنیا تے مہک ملکاں ای کنیاں بنا دینیاں۔ جتھے مرضی جا کے تسیں گاؤ، نچو، بھجو بھڑکو، ہسو، کھیڈو۔ ایہہ اورنج ٹریناں تریاں پھردیاں نیں، کوئی فائدہ نئیں ایہناں دا، اسیں نال ہر سواری نوں لون دیاں گے۔ ہاں جی، صحیح گل۔ اورنج ٹرین دے نال۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ تاں کجھ نئیں، ایہہ سٹیشناں تے، لاڈے اڈے تے بنے نیں، لوکی جاندے نیں، 20 روپے دیندے نیں، میں ہر جگہ بنا دینے۔ یار، ایہہ اوتھے ای پھسیا یار، ایہہ اوتھے ای پھسیا اے۔ اچھا یار، ایہہ وی اک ٹاپک آ، ایہہ وی اک ساڈے مطلب ایتھے the culture دا ایہہ وی اک حصہ وا، واش روم، ایہہ اوہ، بندے دی حاجت آ۔ اوہ تاں سوچ رہیا، بڑی اچھی گل اے۔ کیونکہ اک اک دے اگے 20 20 جنے کھڑے نیں۔ ہاں جی۔ ٹھیک اے نا، اوہ صحیح سوچ رہیا یار۔ دیکھو نا، اوہنے اک سائیڈ اپنی چن لئی۔ میں تہانوں ایہہ کہنا، تسیں کیہڑی سائیڈ چنی؟ اسیں چنی اے جی۔ غریباں دی آواز، چودھری دلاور۔ ویکھو، اک گڈی چ بندہ بیٹھا اے، اوہ کہہ رہیا پمپ تے روکیں، اوہ نئیں روکن گے، کہیے ایتھے کھلو رہی، آہ جگہ ایتھے ہو گیا۔ ہاں، توں اوہ جیہڑے جس طرح جاپان دے وچ نیں، جاپان چ واش روم بنے نیں بالکل روڈاں دے اتے۔ صحیح گل۔ اور اوہناں دے اندر بڑی ٹیکنالوجی، اوہ شیشے دے نیں، اندروں آر پار نظر آؤندا سارا کجھ۔ لیکن تسیں اندر جا کے جدوں لاک کرنا، اوہدے اندر اک نا اک اوہ سموک جیہا شروع، سموکی ہو جاندے سارے شیشے، اوہ نظر ای نئیں آؤندا۔ صرف لاک کرنا، ہاں جی۔ میں شیشے دے بنا لاک خراب ہووے تے بندہ سارا کجھ ای۔ تے فیر آپ دو تن سگرٹ لا لوے، اندر سموک ای اکٹھا ہو جائے۔ میں نال جاواں گا پنڈاں چ۔ اوتھے کی لین جانا؟ ٹھہر جا، اوہنوں سن تے لین دے نا یار، دسو گا ای، ہاں۔ اوہ صبح صبح بندے جاندے نیں پیلیاں چ۔ ہاں، ہاں۔ پیلیاں چ نئیں جان گے۔ کتھے جان گے؟ اوتھے بناواں گا باتھ روم۔ اوتھے جان گے۔ یار، ایہدی کنی انسانی ہمدردی والی سوچ اے یار۔ صفائی پسند اے۔ نئیں، نئیں یار، اوہ تاں دیکھ نا، اوہ لوکاں دی جیہڑی، اوہنے اک اپنی صحیح اک لائن سائیڈ چنی، اج تک نئیں سوچیا ہونا کسے نے اس بارے چ۔ استاد جی، اوہ پروڈکٹ تے قابض ہویا پیا وا، تسیں کدھر پھردے؟ نئیں، نئیں، جیہڑا پانی ٹھنڈا ہوندا وے ایہناں چیزاں۔ لے، اوہ وی ٹینشن نئیں ہیگی۔ کی کیتا؟ اوہ چ اک مشین لاواں گا میں، پانی گرم رہے گا۔ مینوں لگدا توں ہتھ وی ایجاد کر دینا کوئی کھبا۔ اتوار دی اتوار سرف پا کے دھو دیا کرے گا۔ ہور دس یار، توں مار لے کوئی نعرہ یار۔ کہندا، مینوں لگدا تسیں کوئی کھبا ہتھ وی، تے بندہ فارغ ہو کے سجا اوتھوں دھو رہیا تے کھبا اوتھوں اوہنوں دھو رہیا۔ یار، اوہ ہتھ پھڑ کے بیسن چ رکھ کے نال اپنا ہتھ رکھ کے دوویں دھو رہے۔ یار، پھٹے مونہہ یار، ایہہ کی بکواس اے؟ ایہنے بھاجی اک ہور ایجاد کر دینی، ایہنے جیہڑا چھوٹا 10 روپے، وڈا 5 روپے، ایہنے اک درمیانہ ایجاد کر دینا۔ مار لو نعرہ کوئی۔ نئیں، ایہنے لکھنا اے، دو وڈیاں دے نال اک چھوٹا فری۔ 20 روپے دے تن۔ استاد جی، قسم والی گل اے ساڈی۔ لے، ایہہ ہن اکو بندہ جا رہیا تے اوہنوں کہی جا رہیا 20 روپے دے تن۔ ساڈے، ایہہ بڑا مشہور ہویا سی فیصل آباد دا۔ ایہہ حقیقت گل استاد جی، اوہ اوتھے نا باتھ روم تے لکھیا، ایہہ چھوٹا 20 روپے، وڈا 10 روپے۔ چھوٹا 20 روپے، وڈا 10 روپے؟ نئیں، نئیں، چھوٹا 20 روپے، وڈا 10 روپے۔ پٹھا لکھیا۔ پٹھا لکھیا۔ میں کہیا، "ایہہ یار، ایہہ کی؟" کہندا، "بھائی، گیڑا کراندے لوک۔" میں اینا ہسیا، کہندا، "بھائی، وڈے لگا کے۔" ایہنے لکھنا وا، "Get one, road one free۔" اک گل اے جی، ہن جیہڑی اسیں قوم دی تقدیر بدلن لئی پورا تیار آں۔ سانوں موقع دیو اک واری۔ ست پیڑھیاں ساڈیاں بلا مقابلہ جتیاں ہون ڈئیاں۔ ٹھیک اے جی، ایہہ خیبر توں لگ کے تے پورا پنجاب سندھ اسیں جتیا ہویا۔ اچھا، بنین وی بدل لئیں، تقدیر تے توں بعد چ بدل لئیں، لیکن پہلے بنین وی بدل لئیں۔ عوامی آدمی اے جی، اوہ نئیں بدلدے۔ نعرہ لا لا کوئی۔ کوئی کوٹھی دا خالی برانڈا۔ آہا ہا۔ اوئے کوئی کوٹھی دا خالی برانڈا۔ چودھری دلاور۔ اوئے، اگے میں سمجھ گیا۔ اگے میں سمجھ گیا کہ چودھری دلاور جتے گا۔ ہاں جی۔ میں سمجھ گیا۔ اوئے۔ ایہی سی۔ ایہی اے۔ او برآمدہ۔ توں یار بنا لے کوئی نعرہ کہ اج میلہ ویکھن آئیاں کڑیاں چودھری بلندے دیاں۔ چودھری گورا کالا اے، چودھری بلندا سارے جگ دا شہزادہ اے۔ نئیں، نئیں۔ چودھری بلندا۔ یار، آہ نعرہ بنا نا توں چودھری دا۔ ہاں جی۔ نہیں۔ چھنو کی آنکھ میں چودھری بلندا ہے، چودھری بلندا ہے۔ چھنو کی آنکھ میں چودھری بلندا ہے۔ تے نال آہ وی آ، ہے نا؟ نال ایہہ وی گندا ہے۔ کنے کنے جانا چودھری بلندے دے گھر۔ آ جا نی، بہہ جا چودھری بلندے تے۔ بلو پکے چودھری بلندے ہووے، کی کرے گی یار؟ لگدی چودھری بلندے دی آ، جس حساب نال ہسدی آ۔ چودھری بلندے نال ویاہ کر لے، او لے۔ اوئے توں چودھری بلندے دے نال آ۔ چکھ لے نال، بھاویں چوس لے توں چودھری بلندہ۔ لے چوس لے چودھری بلندہ۔ دُدھ پیار والا پی لے وے، مینوں لگدا ایہہ چودھری بلندہ۔ میرا ایسا بٹن دبا دے، میرا چودھری بلندہ کھڑکے وے۔ اوئے، اپنے چودھری تے لا۔ میرا ایسا چودھری بلندہ دبا دے، میرا صادق کھڑکے وے۔ میں وی نعرہ بنا سکنا اپنے جیالے توں۔ میں لیکچر تے کسے چودھری بلندے دی اے یاری ادھ وچ چھوڑی اے۔ او یار، اپنا خیال رکھو یار ناظرین۔ اوکے، اللہ حافظ یار، لو you. اوئے ہوئے ہوئے۔